تھوڑی تھوڑی تصویراں بناؤن لگا جی۔ شاہ جی، تصویراں ویکھیا جے۔ جی۔ سوہنے، جیویں تساں گل کیتی نا، پھوکا پانی دیوے۔ ہاں جی۔ کولے کولے ہتھاں دے نال اوس پھڑائی چاہ سی۔ واہ، واہ۔ شاہ جی، ذرا غور کریا جے۔ واہ جی۔ مولویاں توں ذرا بچ بچا کے۔ بچا کے، واہ۔ کولے کولے ہتھاں دے نال، ویکھو نا، شوکت اج آئے نیں داد دین والے، تے ساڈی وی کوئی لے مٹھی نہیں ہو گئی۔ کولے کولے ہتھاں دے نال اوس پھڑائی چاہ سی، ویکھ کے اوہدیاں سوہنیاں انگلاں رکیا میرا ساہ سی۔ واہ۔ چاہ دے کپ وچ روپ کنوارے دی انج گھل گئی لالی۔ واہ۔ اکھاں اگے آون لگ پئی اک تصویر خیالی۔ واہ جی واہ۔ اوس خیالی مورت ول میں دوویں ہتھ ودھائے، نیناں دے نال نین ملائے، کئی ہلارے آئے۔ اوہ میرا، میں اوہدا ہویا، دور ہوئی سب دوری۔ اک پل دے وچ میرے دل دی سدھر ہو گئی پوری۔ واہ۔ کی ہویا، کی بنیا، انور جانے جگ دا والی۔ کیہڑے ویلے چاہ میں پیتی، کنج ہویا کپ خالی۔ واہ، واہ۔ کوئی لذت آئی اے؟ واہ جی۔ ہن میں تہانوں اک تصویر ہور وکھاؤن لگا۔ ہاں جی۔ اوس پھڑائی برفی تینوں۔ اوس پھڑائی برفی تینوں، توں دتی ونڈ ادھی مینوں۔ اوس پھڑائی برفی تینوں، توں دتی ونڈ ادھی مینوں، میرے لئی سی امرت ورگی، کھادی میں تے مہراں لگی۔ مہراں اس لئی غیراں دی سی، امرت اس لئی تیتھوں لئی سی۔ تیرے ہتھوں زہر پیالہ ہس ہس انور پی لینا واں، غیراں دے سنگ ویکھ کے تینوں مر مر کے میں جی لینا واں۔ واہ جی واہ۔ اک میں تہانوں اک نال لگدی حافظ صاحب، اک ہور تصویر دساں۔ اک ہور تصویر تہانوں سناواں۔ ویکھو مہمان نوازی، ویکھ کے مسکرایا۔ ایہناں آکھیا نا، اوہدے کھڑیا ہووے، ساڈے بزرگاں دسیا چہرہ پڑھو۔ ایہو ای تصویر تہاڈے بزرگاں والی میں شعراں چ تہانوں سناؤن لگا۔ جی۔ ویکھ کے مسکرایا، سواد آ گیا۔ واہ۔ اوس ہس کے بلایا، سواد آ گیا۔ واہ۔ ویکھ کے مسکرایا، سواد آ گیا۔ اوس ہس کے بلایا، سواد آ گیا۔ السلام علیکم مینوں آکھ کے ہتھ دے نال ہتھ ملایا، سواد آ گیا۔ لے کے باہواں دے مینوں کلاوے دے وچ، نال سینے دے لایا، سواد آ گیا۔ پچھے ہٹ کے ذرا بازو پھڑ کے میرا نال اپنے بٹھایا، سواد آ گیا۔ کر کے ٹی بیگ ڈپ، ددھ تے چینی رلا، چاہ دا کپ اس پھڑایا، سواد آ گیا۔ چک کے اک کیک رس، نال زیرہ پلس، اس میرے ول ودھایا، سواد۔ واہ۔ چک کے اک کیک رس، حافظ صاحب، چک کے اک کیک رس، نال زیرہ پلس، اس میرے ول ودھایا، سواد آ گیا۔ میری اک غزل دا شعر تازہ جیہا، اوس انج گنگنایا، سواد آ گیا۔ ہولی ہولی جیہی گلاں باتاں دے وچ حال سارا سنایا، سواد آ گیا۔ واہ۔ بعد مدت دے انور مینوں ویلا اوہ، بعد مدت دے انور مینوں ویلا اوہ، اج بڑا یاد آیا، سواد آ گیا۔ واہ۔ دیکھ کے مسکرایا، سواد آ گیا۔ واہ۔ اس ہس کے